پیر وارث شاہ نے آکھیا بھئی بھیت دسنا مرد دا کم نہیں۔ واہ۔ ہاں، ہاں۔ مرد سوئی ہوئی جو ویکھ کے دم گھٹ جاوے۔ پہلے مصرعے دی تشریح ساڈے کولوں نہیں ہونی۔ نہیں ہونی۔ بھیت دسنا مرد دا کم نہیں۔ مرد دا کم نہیں۔ جی، جی۔ مرد سوئی ہوئی جو ویکھ کے دم گھٹ جاوے۔ گل جی جی دے وچ ہی رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ واہ، کیا بات ہے۔ ایہہ کاں اڈدا اڈدا وٹھ کر جاندا۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ اک دن نا جی میں کتے ختم تے چلاں تے بڑے سوہنے چٹے کپڑے پائے، اتے جناب میں پگ بنھی۔ ہاں جی۔ موٹر سائیکل تے میں نکلیا، نال دے پنڈ ای ختم تے جانا اے۔ جی، جی۔ تے جامنواں دی بہار سی تے اوہ کاں نے جامنو کھادے سن کتے واہ واہ۔ تے اوہ میں جناب نکلیا ای، ایہہ تھوڑا دور گیا تے ہے نیڑے ای سی اونج پنڈ، پر ٹائم ہو گیا سی ختم دا۔ اچھا۔ تے میں گھروں وی لیٹ ای نکلیا تے اگے اپڑنا ضروری۔ ٹھیک ہے۔ تے اوہ جناب اوہ کاں نے وٹھ کیتی چنگی نشانہ بنھ کے۔ ایہہ کوئی نشانہ بڑا ہوندا۔ ہاں، بڑا۔ ہاں جی۔ بڑے ٹائم تے۔ اوہ جناب ایہنے وٹھ کیتی تے اوہ پگ دے اتوں ہوندی ہوئی نا۔ تھلے۔ اوہ بالکل سانبھ کے ساری قمیض تے جناب والی لمی لیک دی لیک نا۔ ہاں، ہاں۔ اوہ ہن مینوں سوڑ وی بے بہا سی۔ ادھر وی۔ میں بھج کے نا تے میں ہن جے گھر گیا، جا کے کپڑے بدلن لگ پیا تے ٹائم اوور ہو جانا۔ میں اوتھے نال ای مسجد چ نا، اوہ اپنی پگ لاہ کے اوہنوں تھوڑا جیہا دھوتا، نال اوہ اپنے کپڑیاں نوں اوہ نا گلے، اپنا ہتھ دے نال نا ایس طرح اوہ اوہدی اوہ وٹھ دھوتی۔ اوہ جامنواں دے داغ سن۔ تے اوہ جناب اوہ سگوں کھلر گیا کم۔ ہاں، کھلر گیا۔ اوہ میں پروگرام توں وڑ گیا۔ اوہ میں کہیا اصل وڑنا ایہہ ہوندا وے جیہڑا وڑ گیا۔ اوہ چلو، اوہ بڑا بھیڑا لگے۔ اوہ بھائی سلیم، میں نا جناب دھو دھا کے جیویں وی ہے نا، میں ٹر گیا ختم تے۔ اونج مینوں شرمندگی ہوندی رہی۔ چلو ویکھن والیاں نوں وی سمجھ تے آ گئی ہونی اے گل دی، میں ہن صفائی کی دینی اے۔ جی، جی۔ ہاں۔ اوہ تاں پیر وارث شاہ نے آکھیا، بھیت دسنا مرد دا کم نہیں، مرد سوئی ہوئی جو ویکھ کے دم گھٹ جاوے۔ گل جی دے وچ ای رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ ہاں۔ تے بھیت دسنا کسے دا وی بھلا نہیں۔ واہ واہ۔ بھاویں پچھ کے لوک نکھٹ جاوے۔ وارث شاہ نہ بھیت صندوق کھلے، بھاویں جند دا جندرا ٹٹ جاوے۔ واہ واہ واہ۔ بندے 2.5، 2.5 کلو ان پچائی آندے نیں، اک گل نہیں پچا سکدے۔ فیر آہندے نیں ویس گلاں کردا۔ جی، جی۔ میں لا کے نہیں گلاں کردا، گلاں آپے ای اپنے ٹکانے تے اپڑ جاندیاں۔ اوئے اللہ دیو بندیو، تہاڈے کولوں کیوں نہیں گل پچائی جاندی؟ ایہدا مطلب اے پیر وارث دا پہلا مصرع جیہڑا وے، اوہدی تھوڑی جیہی تشریح کرنے بھئی بھیت دسنا مرد دا کم نہیں۔ مرداں دا کم۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ زنانیاں دا کم اے۔ ہاں جی۔ ایڈیاں ایڈیاں تساں مچھاں رکھیاں نیں، ایڈے ایڈے تہاڈے 6، 6 فٹ قد نیں۔ ہاں۔ پھٹے پھٹے جڈے تسی چوڑے او، تہاڈے کولوں اندر ایڈی کو گل نہیں پچائی جاندی، کڈے کو بندے او تسی؟ ہاں۔ صحیح گل اے۔ بندہ تے فیر اوہ ہووے نا کہ جیہڑا گل دا پکا اے۔ ہاں جی۔